ہرن ہو جاسی تیرے سارے گمان ٹوٹ جاسن اس آکھیا سی اور ویکھن نو انے ہاں ہکا صورت من وچ وسائی ہے تے اوہی ذات پاک ساڈے دل وچ وسدی ہے ہن ویکھیا جے مومن دی استقامت دا رزلٹ کی نکلدا ہے اس آکھیا او جواناں اکھاں ہن میریاں کھل گئیاں اے بھی میرا کوئی مذہب ہے کہ پیو نے دھی دی عزت داد دلاتی مذہب تے تیرا ہے کہ نیوی پا کے کھلوتا ہے کیا بھی نہیں لکھیا بھی نہیں ڈریا بھی نہیں تو تہاڈا اونچی بولن دا ٹائم ہے ڈریا بھی نہیں ہن انج کر مینوں کلمہ پڑھا چھوٹی دا مودی سے امام جلال الدین سیوطی جس نقل کیتا ہے میں کلمہ پڑھا اس کلمہ پڑھایا ہے گھوڑے کٹے ہیں تے اوتھوں فرار ہو گئے راہ وچ آ گیا نماز دا ویلا کیڑی شے دا ہو سکتا نماز پڑھنی ہے سویر ویلے دا ٹائم ہے نماز پڑھی تے گھوڑیاں دے سما دی آواز آئی او اونچی اونچی آندی ہے نماز چھڑ تے نسیے فوجاں ساڈا تعاقب کر لیا ہے لیکن او پوری ریج نال رب دے حضور عبادت دے انداز وچ جڑا حق بندا ہے او نماز پڑھدا پیا ہے سلام پھیریا تے گھوڑیاں دے سما دی آوازاں بھی نیڑے ہو گئیاں تے جدوں گرد تھوڑی ہٹی اس اکھ چا کے ویکھیا کوئی فورس نہیں کوئی سپاہی نہیں اوہ دو بھرا جڑے کڑائے وچ سکتے ہیں گھوڑیاں تے سوار ہو کے آئے انہاں آکھیا جناب انہاں آکھیا تسی تے کوئلہ ہو گئے انہاں آکھیا چونڈی وڈن جنی بھی تکلیف کوئی نہ ہوئی ادھر کڑائے چ ڈگ گئے ادھر جنت چ اپڑ گئے کہ آئے اس کر کے آگے اس کلمہ پڑھ لیا سی توڑا دو آدھا آپس بیاہ کرنے پہ آتے جاؤ اللہ توڑے تے راضی ہوئے عرض ہے کہ مدینے دے تاجدار فرمایا اوے اپنے باڑا نو ساڈا پیار سکھاؤ تے ساڈی آل دا پیار سکھاؤ